پریشانی تے بہت آ، باقی اللہ تعالیٰ خیر کرے گا انشاءاللہ۔ چلو اپنے بھین بھراواں نال وی شیئر کر دئیے کہ ساڈی جیہڑی ویڈیو آ نا، اوہ پتہ نہیں ہن کنے دناں تک آندی آ، کیونکہ کل آندی، پرسوں آندی، 4-5 دن بعد آندی آ۔ تے اسیں کہیا کہ چلو دس داں گے نا آپدے بھین بھراواں نوں، تاکہ اوہ پریشان نہیں ہون گے۔ اوئے ہوئے، آہ وی بھج گئے۔ تینوں کہیا سی چھیتی کر لے، پر توں کہیا بئی نہیں۔ کنی کو دیر؟ اللہ پیا آہندا اے، تاکہ اللہ اوہ کرے، اللہ اوہ کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، رحیم۔ ایہہ جی ہیگے کھڑوڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ نا ساڈی نا پریشانی بن گئی اے تے اسیں کہیا چلو اپنے بھین بھراواں نال وی شیئر کر دئیے کہ ساڈی جیہڑی ویڈیو آ نا، اوہ پتہ نہیں ہن کنے دناں تک آندی اے، کیونکہ کل آندی، پرسوں آندی، 4-5 دن بعد آندی اے۔ تے اسیں کہیا کہ چلو دس داں گے نا آپدے بھین بھراواں نوں، تاکہ اوہ پریشان نہیں ہون گے۔ موبائل تے ویڈیو بنا رہے نیں، آپی دا لے کے آئے آں، ویڈیو بنا کے نا تے اسیں واپس کر دینا وا۔ تے کوشش ساڈی ایہہ کہ اسیں نا موبائل وی نیا لے لئیے، کیونکہ جیہڑا اسیں اپنے والا موبائل نا ساڈا بار بار خراب ہو کے نا، تے ہن جیہڑا مکینک اے جیہڑا صحیح کر کے دیندا موبائل، اوہنے وی کہیا کہ نا ہن ایہہ اگر صحیح ہو وی جاندا نا تے تہاڈی ویڈیو نہیں بننی ہیگی۔ اس کر کے نا اسیں سوچیا کہ نا ایہنوں سیل کر کے نا تے نواں موبائل لینے آں۔ تے اوہناں نے کہیا کہ تہانوں دوسرا ایہہ موبائل جنے دا ویچن دے لے رہے آ نا، اونے دا ہے ای بہت سستا کہہ رہے آ، تے اسیں لیا بہت مہنگا وا، تے فیر اونے چ اسیں نواں موبائل نہیں لے سکدے۔ جیہڑا نا ویڈیو واسطے دیکھیا وا تے اوہ نا تقریباً 55-60 تک ملدا وا پیا وا۔ پر اسیں کہیا جے اسیں موبائل ویچ وی دئیے جیہدے تے اسیں ویڈیو بناؤندے آں، تے فیر وی نہیں ساڈے کول موبائل لے ہونا ہیگا، کیونکہ اکدم تاں نہیں نا انسان کول پیسے آ سکدے کہ اکدم جا کے دکان تے لے لے۔ فیر انشاءاللہ جدوں اپنا موبائل لواں گے۔ جیہڑی ویڈیو آ نا ساڈی ڈیلی تے نہیں آیا کرے گی، کیونکہ فیر اگر آپی تے بھائی ہوناں دا موبائل اگر فری ہویا تے کدی اوہناں دے موبائل تے نا اسیں ویڈیو بنا کے اپلوڈ کریا کراں گے۔ تے جیہڑی پرماننٹ جیہڑا ساڈی ڈیلی ویڈیو آندی اے نا، اس طریقے دے نال نا جدوں اسیں اپنا موبائل لواں گے انشاءاللہ اودوں تہاڈے نال نا ایہہ ولاگ جیہڑا ایہہ ڈیلی دا شیئر کریا کراں گے۔ تے فی الحال جیہڑا موبائل تے اسیں ویڈیو بناؤندے سی اوہ خراب ہو گیا، اوہ وی تہاڈے نال شیئر کر دیویں کس طرح کہ اوہدی حالت ہو گئی اے، جیہڑی اسیں مجبوری ویڈیو نہیں بنا سکدے۔ دیکھو جی، آہ بٹن دبا وی رہے آں پر چل نہیں رہیا۔ اج جیہڑا ماشاءاللہ جی، 12 ربیع الاول، سب میرے بھین بھراواں مبارک ہووے۔ تے اج جی عبادت کردے آں تے نالے نا سب میرے بھین بھرا نا، کیونکہ پاکستان واسطے خاص طور دعا کرنی اے کہ کنے سیلاب ہو گئے تے کنیاں تباہیاں ہو رہیاں، تے سب نے دعا کرنی اے، انشاءاللہ اللہ پاک اس مبارک دن دے صدقے اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، آمین۔ رون لگی سی، میں کہیا چلو ایہنوں وی چک لینی، ہن اماں جی نوں دینے۔ تے ماشاءاللہ جی عصر دی اذان the time we ہونے والا وا، تے فیر نماز پڑھاں گے، نفل پڑھاں گے، اس توں بعد قرآن پاک دی تلاوت کر کے فیر انشاءاللہ باقی جو وی ہویا روٹین تہاڈے نال انشاءاللہ شیئر کردے آں۔ آپی ہوناں نوں موبائل وی نا واپس کرنا وا، اس کر کے ہن جلدی نال اپنے جیہڑے کم نیں اوہ وی انشاءاللہ کردے آں تے نال ولاگ وی بناواں گے انشاءاللہ، تے فیر اس توں بعد آپی ہوناں نوں موبائل دے کے آواں گے۔ دے وی باہر پین مقدس، چھیتی کر۔ اوئے ہوئے، آہ وی بھج گئے۔ تینوں کہیا سی چھیتی کر لے، پر توں کہیا بئی نہیں۔ کنی کو دیر؟ آہ قمیض چکی ماں جنت دی۔ ہن ہر شے بھج گئی، ہیں؟ ایداں ای اے۔ بارش وی جیہڑا اے نا اچانک جیہی آئی، جنا حبس بنیا ہویا سی نا جی اج، بہت حبس بنیا ہویا سی۔ پیڑیاں نوں دھوپن دے، کوئی گل نہیں، خیر اے۔ بارش آ کے رک وی گئی، بارش وی واہ واہ آئی تے دروازے تے ٹھک ٹھک ہوئی اے تے مقدس دی آپی نے ایہہ کی بھیجیا اے، پتہ نہیں، ہن کھول کے دیکھے گی۔ تے ایہنے مینوں راتی دسیا سی کہ چیز آنی اے آپی ولوں، ایہہ نہیں دسیا سی کی آنی۔ ہن کھول کے دیکھنے آں، کھول کھاں۔ کھول تاں سہی، ایویں ہن ہولی ہولی دسی جائیں۔ ہاں، چلو اوپن کر۔ اوتھے چارپائی تے رکھ۔ ایتھے اتے دیوار تے رکھ لا، ایتھے دیوار تے رکھ لا۔ آہ میز تے رکھ لا، کدھر رکھ تاں سہی۔ ماں ٹھر جائے۔ اوہ گڈی تے سی تے کہندے بئی برتن جیہڑا نا بعد وچ لے جانے آں۔ ماشاءاللہ، کی چکن پائے؟ کھروڑے؟ ہاں جی، اوہی کھروڑے۔ کھروڑے پائے، مینوں لگدا ہے وی بکرے دے، ہے نا؟ خوشبو وی بہت پیاری ہے۔ خوشبو وی پیاری آ رہی ہے۔ اینے ریجھاں نال باقی نے بنائے۔ ریجھاں نال۔ تینوں پتہ، توں کول سی؟ میری گل ہوئی سی۔ اچھا، تیری گل ہوئی سی۔ بلی جی میں اندر کھڑی کر دتی۔ واہوا دن ہو گئے بارش نہیں سی آئی، دو بارشاں آئیاں سی۔ تے ہن اینا حبس ہویا پیا نا مقدس، اینا حبس ہویا پیا کہ سانس لینی اوکھی ہوئی پئی۔ جنت سوں گئی؟ اللہ پیا آہندا ہے، تاکہ اللہ او کرے، اللہ او کرے، اللہ او کرے، اللہ او۔ توں وی پڑھنا ہے۔ ککڑیاں بہت زیادہ سیگیاں، اس کر کے میں کہیا ادھر ادھر جھاڑ دینی آں۔ جے جھاڑو نال کردی نا تاں فیر وچ مسیاں جانیاں سی جھاڑو دے نال۔ ککڑیاں جی بہت زیادہ سیگیاں ادھر ہر پاسے، تے میں کہیا ادھرلی سائیڈ تے نہیں ہیگیاں، چلو ادھر بیٹھ کے نا نماز پڑھدی، کیونکہ بار بار جدوں چھنڈیا نا فیر میں پیر تھلے وی آؤن گے۔ موبائل دے وچ نا ویڈیو صحیح نہیں بندی ہیگی تے نا کسے جگہ تے آواز زیادہ ہوندی ہے تے کسے جگہ تے گھٹ ہوندی ہے، کسے جگہ تے آواز آندی نہیں ہیگی۔ تے اسے طریقے دے نال ویڈیو وی جیہڑی نا بہت ہلدی ہے تے ایڈٹ وی صحیح طرح نہیں ہو رہی ہیگی۔ تے بس اسے طریقے نال آ۔ تے کوشش ساڈی ایہہ ہے کہ اسی چلو جداں وی ہے نا موبائل دے وچ ویڈیو بنا کے تے اسی اپنے بھین بھراواں نال شیئر کریے۔ جی عصر دی نماز میں پڑھ کے ہٹی سی تے اس توں بعد نا عبادت کرن لگ گئے، کیونکہ اج بڑا برکت دا مہینہ وا، دن ہے ماشاءاللہ۔ تے ہن مغرب دی وی اذان ہون لگی، میں کہیا چلو مغرب دی نماز وی پڑھ لیندی ہاں۔ مقدس، توں سالن گرم کر تے میں خمیری روٹی لے آواں جا کے، ہیں؟ ٹھیک ہے۔ لو جی، الحمدللہ، شکر الحمدللہ جی، خمیری روٹی میں لے آیا۔ آہ دیکھو جی، کچھ اس طرح دی ہوندی ساڈے خمیری روٹی۔ ہوندی تاں ہر پاسے اکو جیہی ہے۔ موبائل دی دراصل لائٹ ہی نہیں چلدی پئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، جیہڑا آپی نے سالن بھیجیا نا، کنا مزیدار ہے۔ تسی جدوں دیکھو گے نا تے تہانوں وی، تہاڈے منہ چ پانی آ جانا۔ رحیم۔ ایہہ جی ہیگے کھروڑے، ایہہ گئے لال کٹورے چ، ایہہ لال شوروا جی ہے۔ ساڈی جنت کہندی واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہناں نوں نا پائے وی کہندے آ تے کھروڑے وی کہندے آ، دوویں چیزاں کہندے آ، جو دل کرے کہہ دو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، اج آپی نے جیہڑا سالن بھیجیا نا، ماشاءاللہ بہت مزیدار وا کھروڑیاں دا۔ تے آپی نے کہیا ایہدے نال خمیری روٹی کھانی تے فیر زیادہ مزہ آؤگا۔ تے میں ایداں کیتا، میں وی فیر خمیری روٹی منگوا لئی ہے۔ تے ہن بسم اللہ کردے ہاں اور دیکھدے ہاں کہ کھروڑیاں دے نال نا خمیری روٹی کیسی لگ رہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یقین کرو آپی، بہت مزہ سیگا۔ جزاک اللہ، بہت بہت شکریہ۔ اللہ پاک تہاڈے رزق دے وچ اضافہ فرمائے، آمین۔